قرآن دی تفسیر ایک نماز تو لا کے کئی نماز تک جیون ٹائم جلدی گزر دے اندے واسطے 50 سال ہی میں گزر لے سی ہوئے حضور علیہ السلام دا پکا سچا غلام اتھائی حافظ ظفر حسین ظفر نے کلم چاہتی ہے تے او کیا لکھ دے حضور علیہ السلام دے غریب غلامہ دی شان لکھ دے آکے خبر مدینے مدینے نہ آوے سبحان اللہ یہ مدینے والا نبی ہے جن دی آمد دی وجہ نال اب ساری کائنات آباد تھی سارے نبی دی آمد تو پہلے جڑے نبی دے میلاد سادے نبی دی آمد تو پہلے 61 سالی ہے عرب دے اندر بادشاہ کہنا ہن جانور مرتے ہن بککنوں ترہ کنوں نہ کہیں جا سبزہ ہوندہ ہا نہ کہیں جا دے کوئی گھا ہوندہ ہا جانور حجہ کٹھایا اور چمڑے ہونا دے حجہ نال مل چکے ہیں سونے نبی دی جڑوے دے ولادت تھئی ہے نا میلاد علیہ مصطفیٰ دی روایتاں دے اندر لکھا گئے سارے نبی دی آمد علیہ سال اللہ بادشاہ عطا فرمائے اللہ اتنے رنگ لائن دنیا کو جڑے جانوراں دے چمڑے انہاں دے ہڈاں نال چمبڑ چکے ہیں سونے نبی دی آمد دا صدقہ خدا اتنا ہونا کو طاقتور کیتا پتہ لگتا ہے لوگاں کو ہی نہ دے چمڑے پھٹ دین تے چربی نہ دی باہر آتی اتنے موٹے اندازہ لو میرے نبی دے غلاموں جڑے نبی دی آمد نال جانور کو اتنا شان ملے حضور علیہ السلام دے غلاموں سارے نبی واسطے خدا ساری کائنات سجائیے یقینا جڑے نبی واسطے خدا کائنات سجائیے جڑے وہ نبی آئے تا خدا یہ انتظامات فرمائے جنہیں نبی واسطے خدا سب کچھ بنا کے بھیجے حضور علیہ السلام دے غلاموں ہی واسطے میں شعر پیا پڑھنا کہ خبر مدینے اللہ کرے کرے توفیق سب ملے بڑے ویلے تہجد دے وقت پہ کے مدینے منہ کر کے دو چار ہنجو وہاں جا نماز تہجد دی خدا توفیق دے بینا ہوں نے اپنے نبی کو اپنے دکھڑے دے اپنے درد سناؤں پوری کائنات ہمیں جتنا مرضی ظلم کرے نبی مدینے والا نال ہوئے کوئی کچھ نہیں بگاڑ سکتا یہ واسطے شاید لکھے کیا دے خبر مدینے پج دی پہلے لڑ دے ناکھی دے نیر دلو اہدی رسائی پہلے تے وقت بردن سفیر بعد پسند ہے غربت ظفر نبی کو اے مال جنگلے جاگیر بعد جنت دے اندر بھی تھی سیوے غریب پہلے امیر بعد جنت دے اندر بھی تھی سیوے غریب پہلے امیر بعد حضور علیہ السلام دے غلاموں پتہ چل گیا